الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سب پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دا خطبہ جمعۃ المبارک شوال المکرم دے ماہ مکرم دے اندر تاریخ اسلام دا ایک عظیم واقعہ جنگ احد جڑا کل دن گزریا جنگ احد موقع ایک عظیم سانحہ تاریخ اسلام دا گزریا اس سانحہ سید الشہداء خلاصہ بنو ہاشم شہید وفا حضرت ابو یعلا ابو عمارہ اسد اللہ و اسد رسولہ فاعل الخیرات کاشف الکربات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک اج دا خطبہ جمعۃ المبارک اسی سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ آپ دے کردار مبارک اور آپ دی شہادت پاک یہ سلسلہ اج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع ہوئے گا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کی تھا
کہ حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے سگے چاچا بھی نے اور لاڈلے بھی بڑے نے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نبی کریم علیہ السلام نال اتنے رشتے نے کہ کسی انسان دے نبی پاک نال اتنے ظاہری رشتے نہیں ہیں۔ آپ دا اصل نام حمزہ بن عبد المطلب، کنیت ابو یعلا ابو عمارہ، لقب سید الشہداء۔ نبی کریم علیہ السلام دی ذات پاک نے آپ نے کافی سارے القابات عطا فرمائے۔ آپ نے نبی کریم علیہ السلام نے فاعل الخیرات بھی فرمایا، یعنی نیکی دے کم کرنے والا، اور کاشف الکربات بھی کیا ہے کہ کرب اور مصیبت نو دور کرنے والا۔ ساری زندگی رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے محافظ بن کے گزاری۔ کہ او امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے جڑا اولین محافظ ختم نبوت، اولین محافظ ناموس رسالت، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دے سگے چاچا نے۔ آپ دا نبی کریم علیہ السلام دے قرب دا اندازہ کرو کہ جڑا خون رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں رگاں وچ اوہی خون حضرت امیر حمزہ دیاں رگاں وچ۔ دادے والوں آپ نبی کریم علیہ السلام دے چاچا لگ دے نے، مگر ایک ہور قریبی خونی رشتہ آپ دا نبی کریم علیہ السلام نہ لے کہ دادے والوں تے آپ نبی کریم دے چاچا لگ دے نے، مگر ماں والوں آپ نبی کریم دی خالہ دے بیٹے لگ دے نے۔ کیونکہ حضرت عبد المطلب نبی پاک دے داجا دان حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے بابا جان، آپ دی شادی بھی اسے گھر وچ ہوئی ہے جس گھر وچ نبی کریم علیہ السلام دے والد گرامی دی شادی ہوئی۔ نبی کریم علیہ السلام دے نانا جان دو بھائی نے، ایک دا نام وہب اور ایک دا نام وہیب۔ وہیب بڑے بھائی سن، وہب چھوٹے بھائی سن۔ وہب نبی کریم علیہ السلام دے نانا لگ دے نے اور وہیب حضرت امیر حمزہ دے نانا لگ دے نے۔ یعنی نبی کریم علیہ السلام دی امی جان تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی امی جان، اے آپس وچ دو بہناں سگیاں بہناں نہیں، چاچے تائے دیاں بیٹیاں آپس وچ بہناں نے، کزن نے۔ اس رشتے دے لحاظ نال حضرت امیر حمزہ نبی کریم علیہ السلام دی خالہ دے بیٹے بھی لگ دے نے، یعنی باپ والوں چاچا لگ دے نے تے ماں والوں خالہ دے بیٹے لگ دے نے۔ اور تیسرا رشتہ جڑا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا میرے نبی دے نال کہ جدو نبی کریم علیہ السلام دنیا تے تشریف لکھے آئے، ابو لہب دی لونڈی حضرت ثویبہ رضی اللہ تعالی عنہ نے نبی کریم علیہ السلام نو اپنا دودھ پلایا۔ اسے ثویبہ نے حضرت امیر حمزہ نو بھی دودھ پلایا سی۔ تو نبی کریم علیہ السلام دے حضرت امیر حمزہ دے نا کتنے رشتے بنے، ایک دے سکے چاچا لگ دے، خالہ دے بیٹے بھائی بھی لگ دے نے، اور دودھ شریک رضائی بھائی بھی لگ دے نے۔ یعنی تین رشتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے حضور علیہ السلام دے نال پختہ نے۔ نبی کریم علیہ السلام چ عمر چ بھی تقریباً بعد نے لکھیا کہ 2.5 سال بڑے سن، بعد نے لکھیا کہ 4 سال بڑے سن۔ یعنی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا بچپن بھی اسے بیڑے چ گزریا تے نبی دا بچپن بھی اسے بیڑے چ گزریا۔ جس بیڑے چ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ پل رہے، اسے بیڑے چ میرے آقا پل رہے۔ عمر بھی تقریباً ایک جتنی سی، تو چاچا تے بھتیجے والا رشتہ تے موجود ہے، خالہ زاد والا رشتہ بھی موجود ہے، پر یاری والا رشتہ بھی موجود ہے۔ بچپن تو نبی کریم علیہ السلام نال یاری دا رشتہ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے چکے رگا جو ہاشمی خون سی، قریشی خون سی،
آپ رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی نال جڑی وفا نبھائی او تے علیحدہ ہے، مگر ہاشمی خون ہون دی وجہ تو آپ دے وچ غصے دا عنصر بھی بڑا سی، جلالی طبیعت سی، شکار دے بھی شوقین سن، پہلوانی دی بھی شوقین، تیر اندازی دا بھی شوق، شکار بھی شیر دا فرما دے سن، ہے بھی شیر، شکار بھی شیر دا کر دے سن۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا چہرہ مبارک سرخ تے سفید، ہاشمی حسن، کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے چاچا جان دی خصوصیات وچ کتاباں چ لکھے ہے کہ بڑے جریب قسم دے پہلوان سن، جسم دے دبلا پتلا سی مگر چست بڑے سن، آپ دا سینہ مبارک کشادہ، پیشانی مبارک کشادہ، چہرہ مبارک سرخ تے سفید ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے قلب اطہر دے اندر رب نے انج کہہ لو کہ سینے دے اندر دل بھی شیراں والا رکھیا سی۔ مولا علی نے تے میرے نبی نے فرمایا اسد اللہ، اللہ دا شیر، جدوں آئی نا امیر حمزہ دی واری تے میرے نبی فرمایا اسد اللہ و اسد رسول ہی، اللہ دا بھی شیر ہے تے رسول دا بھی شیر ہے۔ وہ اللہ تے نبی دا ساجا شیر حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ گرامی قدر حضرات، اس ساری تاریخ اس واسطے سنا رہے ہیں کہ آیت پاک تو آسانی نہ سمجھ آ جائے۔ نبی کریم علیہ السلام دے نال حضرت امیر حمزہ دے چکے رشتے بڑے سن، پیار بھی بڑا سی، بچپن یاری بھی سی، اکٹھے پلے بھی سن، ویڑا بھی ایک، نانکا بھی ایک، داد کا بھی ایک، کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے نارضائی بھائی بھی نے۔ اسی واسطے جدو آپ شہید ہوئے تھے نبی پاک کو اتنا دکھ ہویا کہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے آپ دی لاش پاک دے کھلو کے فرمایا کہ میں نے قسم ہے میرے رب دی، میں اینا کافر کو بدل لما گا جیڑا حال اینا میرے چاچے دا کیتا ہے، میں کافران دے 70 بندیاں دا وہ حال کرا گا۔ اس ویلے اللہ کریم نے آیت پاک نازل فرمائی، نبی دے دکھ دا اندازہ کرو، پتھر بارن والے نو دعاواں دین والا نبی، پر چاچے نہ پیار اینا سی کہ نبی پاک نے فرمایا جو حال نہ میرے چاچے دا کیتا ہے میں 70 کافران دا کرا گا۔ اس ویلے رب نے اپنے یار نو تسلی دے کے فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ۔ اللہ نے فرمایا سونیا جب بدلہ لینا ہی ہے تے اونا کے لو جنہ اونا تو ہانو دکھ دیتا ہے، ایک دے بدلے ایک نال کر لو، ایک دے بدلے 17 نال نہ کرے آجے۔ وَلَا اِنْ صَبَرْتُمْ تے جے کر لو صبر فَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ تے صبر کرنے والے واسطے بہتر ہوتا ہے۔ اللہ نے اپنے یار دے دکھا تے مرہم دی پٹی لگا کے فرمایا سونیا جے بدلہ ہی لینا تے ایک کلو لو، ورنہ جے صبر کر جاؤ تے صبر سارے تو بہتر ہے۔ ہن سنیے گرامی قدر حضرات، حضرت امیر حمزہ دا تعارف تے آپ نو ہو گیا۔ آپ دی سیرت تے یہ بعد میں چند گوشے عرض کرا۔ پیار تے بڑا سی نبی کریم علیہ السلام نہ بچپن تو، اور جد رسول عربی صلی اللہ علیہ وسلم نے آپ نو کلمے دی دعوت دیتی تھی، آپ نے چپ ساد لی، جواب نہیں دیتا۔ نبی پاک نے جدو اعلان نبوت فرمایا لوگ کلمہ پڑھ لیں مگر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی کریم دا کلمہ نہیں پڑھیا، اور آپ دے ایمان لیاوان دا واقعہ بھی بڑا دلچسپ ہے۔ تسی حوالہ اللہ سبحان اللہ بولو تو انہوں نظر نہ لگ جائے۔ کرونا وائرس کی آ گیا ہے، یقین کرو تو سبحان اللہ کیا نہیں چھوڑ دیتے، میں نے جو لگ دا ہے میں نے تقریر کرنا ہی بولو گئی ہو رہے۔ کوئی ٹوبا ٹیک سنگ تو کوئی میں نے پیدا دا سی جی کہ میں سمندری تو کوئی کہہ رہے ہیں میں گوجرے تو آیا، کوئی فیصلہ آباد تو منڈی باودین ہو کاڑا، میں کیڑا کیڑا شہر دسا تے ماشاءاللہ اتنے دور دراز شہراں چوں دوست جمعہ ادا کرنے واسطے تشریف لے آندے نے۔ انہاں نوں پیغام دیو کہ سنی سیالکوٹ والے بلکی میں سبحان اللہ کہندے نے۔ اج تو تسی ہاتھ نہیں نہ چک دے تے میں ڈر جانا کہ پتہ نہیں تو انہوں سبحان اللہ کہنی آؤں دی نہیں یا منوں سبحان اللہ کہلوانی بول گئی، روند نہ مارو، ہاتھ چکے اچھا جو سبحان اللہ بولو سارے۔ 21 سال ہو گئے میں نے خطابت کر دیا، ہند سے دنیا میں پھر کے ویکھ لی، میں نے پتہ زور تو ساں کوئی نہیں لایا، زور لگا کے بولو سبحان اللہ۔ ہن سنیے سیرت طیبہ، کون ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا، حضرت امیر حمزہ کلمہ نہیں پڑھیا، پیار بڑے مگر کلمہ نہیں پڑھ رہے۔
ایک دن سید عالم صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، عرض کی تھی یا اللہ میرے چاچے نے ایمان دی دولت دے دے، عرض کی تھی یا اللہ میرے چاچے نے ایمان دی دولت دے دے۔ نوجوان ادھر میرے نبی نے دعا فرمائی، ان میں کیڑا رنگ کرا محمد جو رو کرے دعا مانگتے ہیں، محمد جو رو کرے دعا مانگتے ہیں، خدا سے خدا جان کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں۔ نبی کریم نے رات نو دعا کی تھی، یا اللہ میرے چاچے نو ایمان دی دولت دے دے۔ نوجوان صبح ہوئی میرے آقا کے پہاڑ دی گھاٹی دے اندر تشریف فرمان، ابو جہل میرے نبی دے قریب تو گزرے آؤ، بڑے گندے لفظاں نال میرے نبی نو پکارے آؤ، کملی والے ابو جہل دا جواب ہی نہیں دیتا، او دی جہالت دے سامنے میرے نبی خاموش رہے۔ ابو جہل چاہتا محمد بولن تے میں لڑائی کراؤ، میرے نبی بولے ہی نہیں، ظالم نے میرے نبی دے متھے تے پتھر مار دیتا، حضور دے متھے جو خون دا فوارہ نکلے آؤ، میرے نبی نے ابو جہل نو پھر بھی کچھ نہیں آکھے آؤ، سرکار نے اپنے زخم دے ہاتھ رکھے آؤ، روندے روندے میرے نبی کعبے دے اندر آ گئے، سارا دن کملی والے کعبے والا بے کے روندے رہے، تے نالے عرض کر دینے انما اشکو بسی وحزنی الاللہ، عرض کی تی عالم اپنے دکھڑے تینو سنا ہونایا، اپنے دکھڑے تینو سنا ہونایا۔ نوجوانوں میرے نبی کعبے چ بہ کے روئی جا رہے، ادھر چاچا میر حمزہ جنگل سے شکار پہ کر دینے، ایک ہرنی دے پیچھے پہ دوڑ دینے، آپ نے ہرنی دا نشانہ لے آؤ، جڑ میلے تیر چھوڑن لگے، اچانک ہرنی مڑ کے کہنے لگی میر حمزہ میں نو کیوں مارنے، میں تیرا کی وگاڑے آئے، کہ مار نہیں جاؤ نانو مار جڑے محمد نو مار دے، نانو مار جڑے محمد نو پہ مار دینے۔ بڑے حیران کہ جانور بھی بولن لگے پینے، یہ جانور بھی بولن لگے پینے۔ امیر حمزہ اپنا تیر تے کمان لے آؤ کہ واپس مکے والے لوٹ گئے، بڑی حیرانی دی عالم دی اندر آ گئے۔ نوجوانوں راہ وچ اک لونڈی ملی جڑی عبداللہ بن جدعان دی لونڈی ہے، بعد نے لکھا ہے آپ دی بہن حضرت صفیہ نبی پاک دی پھپھو جان ملی۔ نوجوانوں نوکرانی روئی جا رہی، فرمایا رستے چ کیوں کھڑی ہیں، کہن لگی بھی امیر حمزہ میں تیرا انتظار پہ کر دی سال۔ لونڈی نو فرما دینے بول کی آیا، ایک رواج بڑے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، فرما دینے رونی کیوں ہے، نوکرانی دی چیخ نکل گئی، کہن لگی آج کعبے کلوں گزری سا، محمد کلیاں بیٹھ کے پیاں روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے، کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھلیا، کہن لگے جدوں نے مارے آسی، اس ویلے دا چاچا عباس کتھے سی، اس ویلے محمد دا چاچا بلاب کتھے سی۔ نوکرانی کہن لگی عباس دی اوتھے نہیں سی پر بلاب اوتھے سی، وہ کہندا سی اینو ہور مارو اینو ہور مارو، نالے نوکرانی دے لباں چ نکل گیا اج کدے محمد دا بھی پیو زندہ آندا، لوکی انج یتیم سمجھ کے نہ مار دے، او کلیاں بہ کے پیا روندا ہے، او دی ماں زندہ آندی انج نکراں چ بہ کے نہ روندا، او جنہ دے ماں پہ جوندے ہون او نکراں چ بہ کے روندے ہی نہیں۔ امیر حمزہ نے کھانا بھی نہیں کھادا، اپنا کمان پکڑی دوڑے حرم کعبہ دے والے آئے، ابو جہل نو نگاہاں پیاں ڈھونڈ دیاں، ویکھے ابو جہل ہسا سے گئے، لوگاں نو پیا دسدا جما محمد نو مارے آئے۔ امیر حمزہ پورے چلا دے اندر آئے، آ کے ابو جہل دے سر وچ کمان ماری، او دا سر پھاڑیا، کسے دی جرات نہیں امیر حمزہ دا بازو پکڑ لوے۔ نوجوان ابو جہل بھی ڈر گیا،
سارے کافر بھی ڈر گئے آکے میرے نبی نو سینے نال لایا تے کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا ملا کاشفی نے لکھے آؤ میرے نبی نے چاچے دے بال چھڑاوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ دی اج منو لوگ یتیم سمجھ کے بھی نہ مار دے اج جے ماں زندہ دی اپنی ماں دی گودی چ رو لیندا انج کلیاں بہ کے نکراں چ نہ روندا اج میرا بھی باپ زندہ ہوندا اے لوگ یتیم سمجھ کے نہ مار دے نوجوان امیر حمزہ روئی جا رہے میرے نبی نو سینے نال لایا تے کہن لگے میں تے بدلہ لے آیا ہوں نبی کریم نے فرمایا چاچا تیرے بدلہ لیندا مینوں اتنی خوشی نہیں جنی تیرے کلمہ پڑھن دی مینوں خوشی ہوے گی امیر حمزہ دا خون کھولیا ابو جہل تے مکے دے کافراں ول ویکھ کے فرمان لگے اج تو بعد کوئی محمد نو ہاتھ لگا کے وکھاوے نالے کلمہ بلند آواز نال پڑھیا کہن لگے اج تو میں محمد نالا اج تو میں محمد نالا اج تو میں محمد نالا کعبے جو آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال جے تو محمد نال ہے تے اسی تے او دا ہی نال ہے جڑا محمد نال ہے لے پھر اسی تیرے نال ہے کافر کعبے دی او دیوار دے نال لگے کہ امیر حمزہ بھی نبی دے نال او جڑا شیر ہے بولے جے سبحان اللہ رب تے رسول دا سانجا شیر جدو کل پورے مکے دی وادی ڈر دی اتنا جوی پہلوان ہے دو ہاتھ نال تلوار اکٹھی چلاندہ ہے ایڈی وزنی تلوار کہ امیر حمزہ دے بعد کوئی آپ دی تلوار اٹھا بھی نہ سکیا وہ دو تلواراں اٹھا کے لڑ دے اتنا جری پہلوان میرے نبی دا چچا امیر حمزہ جدو آپ نے فرمانا میں نبی دے نالا ہوش اڑ گیا ابو جہل اینڈ پارٹی دے ہن کی بن نوجوانوں ایتے واقعہ دن دا گزر گیا گھر آ کے جب چار پائی تے لیٹے نا شیطان آ گیا شیطان آ کے کہنے لگا آ کے کیتا ہی پرانا دین چھڑ دیتا ہی بتاں چھوڑ دیتا ہی وہ جڑے کعبے تے 360 رب بنا کے بت رکھے انہاں نوں چھوڑ دیتا تے آ نماز لے لے جوش چاہ کے تے کلمہ پڑھ کے تے اعلان بھی کر رہے ہیں دلوں تے کلمہ تو نہیں پڑھیا اے شیطان مشرے کول کھلو کے پیادے ہوئے تے عشق اندرو کیا بولے عشقہ کے نہیں ٹھیک کیتا تو ٹھیک کیتا ہے ہن عقل تے عشق دا پیچھا پہ گیا عقل آکھے نہیں تو دلوں کلمہ نہیں پڑھیا شیطان آکھے نہیں پڑھیا تے عشقہ کے کام ٹھیک کیتا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے نوجوان ساری رات جاگ دیاں گزر گئی اس عشق دے کھیل پلڑے نے اس عشق دے کھیل اولڑے نے اے اپنی مرضی کردہ ہے بندہ ٹنگیا رہندا سولی تے نہ جوندہ ہے نہ مردہ اپنی مرضی کردہ ہے بندہ ٹنگیا رہندا سولی تے نہ جیو مردہ ہے رات جاگ دی گزر گئی کی کراں ایک کلمہ دلوں پڑھے ہے کہ تو پڑھے ہے سمجھ نہیں آ رہے ادھی رات ڈل گئی امیر حمزہ چپکے دے نال اپنے گھر جو نکلے ٹورے کعبے دے اندر آ گئے آکے دے کعبے دے پردے پکڑ لے
کعبے دے پردے پھڑ کے کہن لگے نیلی چھت والے آؤ کعبے دے مالکا مینو نہیں پتا کیڑا دین سچا ہے اج فیصلہ میں تیرے کولوں کران لگا وا عرض کر دینے ربا جے تے بتاں والا دین ٹھیک ہے تے مینوں میرے پہلے دین تے قائم فرما دے تے جے محمد والا دین ٹھیک ہے اج میرے دل دی دنیا پھیر دے نوجوانو حضرت امیر حمزہ نے اس درد نہ دعا کی تھی اللہ نے قرآن سے فرمایا افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربی اللہ نے فرمایا ساتھ الاسلام وال پھیر دیتا امیر حمزہ فرما دینے بلندی آواز نہ سویرے کلمہ پڑھ دینے نالے کعبے دا طواف کر دینے نالے نبی دا کلمہ پڑھ دینے کافر بھی ویکھ رہے ابو لہب بھی ویکھ رہے ابو جہل بھی ویکھ رہے عتیبہ تے شیبہ بھی ویکھ رہے بڑے بڑے کافر پہ ویکھ دینے نبی پاک بھی ویکھی جا رہے کہ کافرہ بل ویکھے کہندے ہو کی پہ ویکھ دے ہو میرے دل دی دنیا بدل گئی ہے میرے دل دی دنیا بدل گئی ہے مینوں سمجھ آ گئی ہے کہ محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے ان جنوں دا مل کے پڑے محمد نہیں ہے نہیں بولے محمد نہیں جدہ ایمان ہاتھ چوکے پڑے محمد ان میں بھی نال پڑھنا رود نہ مارے جے مل کے پڑھو محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے یہی راز دی ہے یہی راز دی ہے محمد پہ سب کچھ فدا کر چکا ہوں یہ فرض محبت ادا کر چکا ہوں اج تو بعد میرے بتیجے کو ہاتھ لگا کے وکھاوے میں محمد نال جڑا نبی دے نال ہاتھ چوک کے بولے سبحان اللہ آج تو میں نبی دے اچھا بھائی کسے نے کلمہ پڑھیا کیوں کہ او نبی دے آمن تو پہلے ہی ہدایت دیاں اڈیکا لگا کے بیٹھا سی کہ رب والو کو ہدایت آوے تے میں ہدایت پاواں نبی کریم آئے کسے نبی دا کردار ویکھ کے کلمہ پڑھیا کسے نبی نو صادق تے امین ویکھ کے کلمہ پڑھیا کسے چند ٹوٹدا ویکھ کے کسے سورج مڑدا ویکھ کے کسے درختاں نو ٹردا ویکھ کے کسے پتھراں نو کلمہ پڑھدا یعنی معجزات نبوت ویکھ کے کلمہ پڑھیا کسے نبی کول قرآن دیاں آیتاں سنیاں تے آکھیا ما ھذا قول البشر اے بندے دا کلام نہیں رب دا کلام ہے انہیں کلمہ پڑھ لیا یعنی ہر ایک دے کلمہ پڑھن دی کوئی نہ کوئی وجہ ہے پر امیر حمزہ نے کلمہ پڑھیا کیوں انہیں تحفظ ناموس رسالت دی تحت کلمہ پڑھیا نبی دی عزت دی راکھی کرنے واسطے کہ میں محافظ ناموس رسالت کلمہ پڑھ لیا نبی دی عزت دی حفاظت کرنے واسطے اے اولین مجاہد ناموس رسالت کلمہ پڑھ لیا ادھر میرے نبی نے دعا کی تھی جدو طواف کر کے کافران جواب دے کے حضور کو لائے تھے حضور فرمایا چاچا جی کی ہویا جے کہنے لگے ہونا کی ہے سونے تیری دعا قبول ہو گئی ہے سونے تیری اچھا بولیا جے سونے تیری دعا قبول ہو گئی ہے پڑھا قرآن دعا دے واسطے بھائی دعا میں بھی کرنا تسی بھی کر دے سارا دا دل بھی کر دے کریے تے رب بھی کہندا میرے کول منگو جڑا بندہ رب کول نہ منگے رب فرماندا ہے ویکھو آکڑدا ہے میرے کول بھی نہیں منگدا دنیا دار کول دو چار بار منگیے تو ناراض ہو جاندا ہے کہ بار بار آ جاندا ہے رب کول جنی بار منگیے اوننا ہی راضی ہوندا ہے
जिन्नी वार मंगी रब ओना राजी होंदा है। बंदे को मंगी नाराज होंदा है, रब को मंगी ते ओ अल्लाह ने रिजा फरमाया उजीबु दावत दाई इज़ा दआन। कुरान पढ़ा फिर भी सुभान अल्लाह फरमाया करो, हाथ चुक के बोला करो सुभान अल्लाह। अल्लाह ने रिजा फरमाया उजीबु दावत दाई इज़ा दआन फलियस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून उदऊनी अस्तजिब लकुम। अल्लाह ने इरशाद फरमाया मेरे बंदियों मेरे कुल मांगो मैं अदा कराऊं। कितने फरमाया उजीबु दावत दाई इज़ा दआन। अल्लाह ने फरमाया जदों बंदे मंग देने ते मैं अदा करना, बंदे मंगदे ने मैं देना। वो जेड़ा तेरियां मेरियां मन दे प्यो ता कर देंदा है जदों मंगन वाला हाथ मुहम्मद आए होवे जुबान मुहम्मदी होवे ते मंग कमली वाले चाचा रे आन किवें हो सकदा रब अता ना करे मेहरबान जिन्ना ते हुजूर दियां अखां ने मेहरबान जिन्ना पे हुजूर दिया अखां ने फिर ऐसे दीवाने आनो रब दिया रखा। जिदे वास्ते दुआ ही मेरा नबी कर दे, मांगी मेरा नबी लवे मेहरबान जिन्ना उत्ते हुजूर दियां अखां ने फिर ऐसे दीवानियां नु रब दियां रखा ने जिन्हां नु मांगी कमली वाला रब तो लवे। लो भाई हजरत अमीर हमजा ने कलमा पढ़ लिया। वो जेड़ा मक्के दा जदी पहलवान सी ना जिदे कोल सारे मक्के वाले डरदे सन, वो आ गया मेरे नबी वाले। चंद दिन दे बाद एक होर अजीब, चंद दिन की 3 दिन दे बाद एक होर अजीब वाकया मक्के च गुजरिया। ओ वाकया तुसा इंशाअल्लाह जदों हजरत उमर फारूक दा किस्सा शुरू करांगे फिर अर्ज करांगे ज्यादा तफसील। मेरे नबी दारे अरकम हजरत अरकम रज़ी अल्लाह तआला अन्हु दे घर बैठ के तबलीग फरमाते ने, सहाबा नु दीन सिखा रहे ने। हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला ने कलमा पढ़न तक मेरे नबी उथे छुप के इबादत भी करते ने सहाबा नाल ते तबलीग भी फरमा रहे। अबू जाल बड़ा तंग कहने लगा जेड़ा मुहम्मद अज सिर लेके आवे कनु 100 ऊंट देवांगा। उमर फारूक उठे, अज कलमा नहीं पढ़े, उठ के कहने लगे तू ऊंटां दा इंतजाम करते मैं मुहम्मद दा इंतजाम करके आऊंगा। उठे तलवार लेके जा रहे। पता लगे नबी करीम दारे अरकम दे अंदर ने। दारे अरकम दा जदों कुंडा खड़काया ना ते सहाबा ने सुराख दे विचों वेख्या ते सारे दे रंग उड़ गए। कोई इधर पे छुपदा है, बिलाल हबशी उधर छुप गए, कोई सुहेब रूमी उधर। हजरत नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गरीब जेड़े सहाबा सन ना, गरीब गुलाम पहले जिन्ना कलमा पढ़या सी, जेड़े बस साबिकून अल अव्वलून सन, ओ छुप रहे। कौल आंदे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया छुप दे क्यों? किसे दी आवाज आई कमली वाले उमर आया है। मेरे नबी ने फरमाया फिर क्यों आया जी उमर आया है? अर्ज की थी कमली वाले बड़ा ही मारदा है, बड़ा ही मारदा है। मगे जे डंडे सोटे वाला है, बड़ा मारदा है, इस्लाम दा बड़ा बड़ा दुश्मन है। अमीर हमजा उस वेले तलवार पकड़ के मेरे नबी दे सिर ते खलो के पैरा पे दे देने। फरमाते ने छुपे कोई ना। अमीर हमजा ने कलमा पढ़ ले आए कि उमर चंगी नीयत ना लाया है फिर ते इथे बैठेगा, जे बुरी नीयत ना लाया है ते अज तलवार भी उमर दी होवेगी ते सिर भी उमर दा। नौजवानों पर मैं कुंडा खोल दे, कुंडा खोलेगा उमरे फारूक आए। मेरे आका फरमाया छुपे कोई ना, आप नहीं आया मैं राती मंग के ले आया।
سبحان اللہ. حضرت عمر فاروق بھی کلمہ پڑھ لیا. یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. ہن امیر حمزہ کلمہ پڑھیا 3 دن دے بعد ہی عمر بھی آگئے. دو جری پہلوان میرے نبی دے اسلام دے دامن دے وچ پناہ لین واسطے آگئے. ایسا پہلوان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جدو جوان سن تے جنگ تے جاندے سن تے زیرہ پہن کے جاندے سن. زیرہ لوہے دا لباس, سینے تے لوہا, کنڈ تے لوہا, سر تے لوہے دا خود, ٹوپی, بڑی حفاظت کر کے اپنی جانی. جدو اسلام میں چاہے نا تے جنگ تے جانا تے جہاد تے جانا غزوات تے جانا تے زیرہ پہن کے نہیں سن جاندے. مولانا روم رحمت اللہ علیہ نے لکھیا, آپ نے کسی نے پوچھا کہ جوانی وچ انسان زیادہ بہادر ہوندا ہے. ادو جنگ تے جاندے سو تے ایڈا موت دا خوف بھی نہیں ہوندا جوانی وچ. تے حضور ادو زیرہ پہن کے جاندے سو. ہن جو عمر ڈھل رہی ہے, طاقت بھی تھوڑی ہو رہی ہے تے ہور زیرہ دی بہتی ضرورت ہے تو ہن پہن کے نہیں جاندے. آپ نے فرمایا فرق ہے وے, پہلے موت کولوں ڈردا سا, جدو دا ہو گیا نا محمد دا ہن تے محمد تو مرن نو جی کردا ہے. جدو دا محمد دا ہو گیا ہن تے محمد تو مرن نو جی کردا ہے. زیرہ پہن کے بھی نہیں جاندے. محمد پہ سب کچھ فدا کر چکا ہوں, یہ فرض محبت ادا کر چکا ہوں. حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا نا, تھوڑی دیر گزری تے عبادت دا, نماز دا ویلا ہویا. نبی کریم تے صحابہ اٹھ کے عبادت کرن لگے تے حضرت عمر فاروق عرض کیتی یا رسول اللہ ذرا 2 گھڑیاں ٹھہریا جے. کیوں کیا کرن لگے ہو؟ میرے کریم نے فرمایا کہ میں نا نماز پڑھن لگے ساڈی عبادت ہے. عرض کیتی کملی والے اسی سچے نہیں؟ میرے نبی فرمایا عمر اجے بھی کچھ شک ہی. عرض کیتی یا رسول اللہ شک میں کوئی نہیں, ساڈا رب سچا, ساڈا دین سچا, ساڈا نبی سچا, تے اسی کریے چھپ کے عبادت. کافران دا رب بھی جھوٹے, انہاں دے مذہب بھی جھوٹے, او آپ بھی جھوٹے, او اپنے بتاں دے جھوٹے ربا دی پوجا کرن کعبے چ بیٹھ کے. تے اسی سچے ہو کے سچے دین والے سچے رب دی سچی عبادت اسی چھپ کے کریے. جڑا جملہ بولیا تڑپ جاؤ گے. میرے فاروق نے عرض کیتی کملی والے عمر نہ کلمہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کرے, کہ عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ ہویا؟ عرض کیتی اٹھ سونے آج اسی کعبے چل کے اپنے رب سچے رب دی سچی عبادت سارے دے سامنے کریے. اٹھ کملی والے چل کعبے چلیے. میرے نبی دا ہن ذاتی طور تے ارادہ ہے کہ میرے غلام تھوڑے نے کافر مارن گے. پر جدو حضرت عمر فاروق نے ضد کیتے نہ کیتے نہیں یا رسول اللہ ساج کعبے جا کے رب دی عبادت کرنی ہے. اج ویکھنے کون روک دے. ہن میرے نبی نے فرمایا چلو صحابہ اٹھو اج مکے کعبے چلیے تے کعبے چل کے اپنے رب دی سچے دی سچی عبادت کریے. اٹھے نا میرے نبی. ہن مکے دی گلیاں چ 2 قطاراں جا رہی ہیں, 2 قطاراں مسلماناں دیاں, نوجوانوں قطاراں چ لگ کے مسلمان جا رہے. مکے دیاں گلیاں چ مسلمان اللہ اللہ کردے جا رہے. اج لا الہ الا اللہ دیاں ضرباں پیاں لگ دیاں. اج پہلا دیہڑا مکے دیاں گلیاں وچ اللہ دا نام پیا گونجدا ہے. پر خوش ہو جایا جے ایک لائن دی اگے تلوار پھڑ کے عمر فاروق جا رہے ہیں, دوجی قطار دی اگے تلوار پکڑ کے امیر حمزہ جا رہے ہیں. نوجوانوں جڑے ویلے کعبے دے اندر مسلماناں دیاں صحابہ دیاں قطاراں آئیاں, ابو جہل بھی ویکھیا, ابو لہب بھی ویکھیا, عتبہ نے بھی ویکھیا, عتیبہ نے بھی ویکھیا, شیبہ نے بھی ویکھیا. آ کے مسلمان والے کعبے دا طواف کر دینے, نبی کریم بھی کعبے دا طواف کر دینے. نالے اللہ اللہ دیاں گونجاں پیاں دیاں نے, کسے جھوٹاں دی جرت بھی نہیں. دعا نبی دے شیراں نے فرمایا جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے, جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے, جنہیں بچے یتیم کرنے نے, آؤ ذرا سامنے آ کے روکے آ جائیں. میرے نبی بڑے خوش, کوئی کافر روک بھی نہیں دیا. مسلمان عبادت بھی کری جا رہے. اسلام دے اندر عمر بھی آ گیا, امیر حمزہ بھی آیا. اتوں آواز آئی کملی والیا, جدوں میں کہنا میری مدد آ گئی جے, میں آپ نہیں آندا ایویں دے بھیجنا. آپ نہیں آندا.
جڑا سنی ماں دا پتر ہے وہ بولے سبحان اللہ. صرف لذت ہی نہیں لینے نال سبحان اللہ تو میں ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. میری ملت نوجوانوں اپنی تاریخ یاد رکھے آج سلام دی بولنا جائے آج میں تو غزوہ احد بھی سناما گا انشاءاللہ. انجھے اے پتہ میں پچھلے جو میں بھی عرض کیتا سی نا فلسطین والے جمعۃ المبارک دے خطبے چ بھی کہ اسلام پتہ نہیں اخلاق نہ پھیلے کہ تلوار نال، پر اسلام دی جدو بھی حفاظت کیتی ہے تلوار نہیں کیتی ہے. اس واسطے اسلام سے تلوار تے جہاد بڑا ضروری ہے. ایویں نہیں میرے نبی نے عمر مانگ کے لیا، ایویں نہیں حضرت امیر حمزہ واسطے میرے نبی دعاواں کیتیاں. لو بھائی اے او امیر حمزہ جدو آئے نا ایمان دے دامن تے اسلام دے دامن رحمت دے اندر، نبی کریم علیہ السلام دے چونکہ لاڈلے بڑے سن، چاچے تے بتیجے دا پیار بڑا سی. آج بھی چاچیاں بتیجیاں دا پیار ہوندا ہے، پر یقین کرو کائنات اندر انج دا چاچا بھی کوئی نہیں، انج دا بتیجا بھی کوئی نہیں. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈلے چاچا جان خالہ زاد بھی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے پیار انہا کہ ایک دن قریب بیٹھے تے عرض کر دینے یا رسول اللہ اے جبریل روز ہی آندہ ہے؟ فرما جی روز آندہ ہے. تے عرض کی تھی پھر آج جاوے نا جدو تے منو بھی بکھایا جے آج میں جبریل نو او دی اصل حالت ویکھنا. نبی کریم علیہ السلام نے فرمایا چاچا جی تواڈے کولوں نہیں ویکھیا جانا. عام انسان چ نبوت تو علاوہ کسی چ سکت نہیں کہ جبریل نو دیکھ سکے. آنکھیں تو طاقت ہی نہیں. انسان تے سورج نو ٹک ٹکی لگا کے نہیں دیکھ سکتا تو او تے جبریل ہے. چاچے سن تے پھر لاڈلے بھی سن زیدے چ پہ گئے آکھیا جی میں ویکھنا ہی ویکھنا میں ضرور ویکھنا جبریل. حضور نے فرمایا چلو دکھانے ہیں بیٹھ جو. تھوڑی دیر گزری نا تے جبریل آگے. کافر جدو کعبے دا طواف کر دے سن نا تے کعبے دے قریب انہیں ایک لکڑی رکھی سی، اس لکڑی تے اپنے کپڑے اتار کے رکھ دیں سن تے بے پردہ ہو کے برہنہ ہو کے ننگے ہو کے تے طواف کعبہ کافر کر دے ہوندے سن. وہ جڑی لکڑی تے کپڑے ٹنگ دے سن نا اس لکڑی تے آکے جبریل بیٹھ گئے. نبی کریم علیہ السلام اشارہ کر کے فرمایا چاچا جی جبریل ویکھنا تے او سامنے بیٹھے جی. آپ نے انج کر کے جو نگاہ اٹھائی تے جبریل تے قدمہ مبارکاں دے اتے آپ دی نگاہ پئی تے پتہ نہیں اللہ نے جبریل نو کنج دا بنایا کہ زمین تے آسمان دے اندر جبریل آ جاندے نے. اتنا بڑا وجود ہے. تاں ہی دیکھے تے بے ہوش ہو گئے. ہوش آیا تے نبی کریم نے فرمایا چاچا جی آکھیا سی نا تواڈے کولوں نہیں ویکھیا جانا. ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نبی کریم دے چاچا حضرت عباس دے بیٹے انہاں بھی جبریل نو ویکھ لیا. پر جدو آخری عمر ہوئی نا نبی پاک دے وصال پاک تک تے ٹھیک رہے. نبی پاک دی ظاہری حیات طیبہ جو فیضان سی نا نبی پاک دا قرب سی ٹھیک رہے. مگر جدو نبی پاک دا وصال ہو گیا نا تے حضرت عبداللہ بن عباس اکھا تو نبینا ہو گئے کیونکہ جبریل نو ویکھے. وہ جڑا جبریل نو ویکھ لے آ حال ہوندا ہے. کملی والیا پھر تیرے حوصلے تو صدقے نا جویں رب نو رج کے ویکھیا ہے. وہ جڑا کملی والا رب نو رج ویکھ کے آوے اس محبوب دے کیا کہنے کعبہ فکانا کعبہ قوسین او ادنا. گرامی قدر حضرات حضرت امیر حمزہ دے بارے میرے نبی نے ارشاد فرمایا کہ میں نو قسم اس رب دی جی دے قبضہ قدرت چ میری جان ہے. میرے نبی نے فرمایا 7 آسماناں تے لکھیا ہے کہ امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی. اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے. میرے نبی جدو انہاں دے فضائل بیان فرمائے ایک صحابی آئے عرض کیتی یا رسول اللہ میں نے پتر دیتا ہے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ روایت فرما دے. صحابی آئے عرض کیتی یا رسول اللہ میں نے بیٹا تھا فرمایا تے پتر دا نام رکھو. میرے نبی نے فرمایا اپنے بیٹے دا نام حمزہ رکھ. میں نے اپنے چاچے دا نام بڑا پسند ہے. نام بڑا پسند ہے. نوجوانوں ایڈا نبی دا لاڈلا چاچا. میں جدو مدینہ طیبہ گیا اپنے سائیں لجپال تاجدار چورہ شریف اپنے کریم آقا و مولا دے نال تے میرے سائیاں حضور نے ارشاد فرمایا کہ آسی بیٹا آؤ میدان احد چلیے. جدو گئے تے آج بھی بزرگان دین دا وطیرہ ہے. جدو امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی مزار اقدس تے جاندے نا تے ننگے سار تے ننگے پاؤں جاندے نے. آج بھی بزرگ سارے
سائیں لجپالا فرما پتر تھے جدو آئیے ننگے سر تے ننگے پاؤں ادب نہ لائی دے تے مزار اقدس دے سامنے کھڑا کر کے فرمان لگے گلی یاد رکھی جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چو ریجیکٹ ہو جائے نا وہ آ کے سرکار امیر حمزہ نو پیش کریے نا تے حضور دی بارگاہ چو منظور کروا دے دے میں اور میں کتابہ دے اندر پڑھیا تاریخ مدینہ کے اندر لکھے ہے مدینے والے نو جدو بھی کو مصیبت پہنتی سی نا وہ حضور دی بارگاہ چ بعد جاندے سن پہلے حضرت امیر حمزہ دی بارگاہ چ مزار تے آ کے عرض کردے سن سرکار اے مصیبت آ گئی ہے تے ذرا اپنے بھتیجے دی بارگاہ سفارش کرے آ جائے اتھے سفارش کروا کے پھر حضور دی بارگاہ چاہندے سن تے اپنی درخواست نظر کرنیاں تے شام تو پہلے دکھ مک جاندے سن آج بھی اصول ہے جنہیں سرکار نو راضی کرنا ہوئے گا سیدہ زہرا پاک دی مزار تے جاوے تے یا حضرت امیر حمزہ سرکار دربار تے جاوے جنہیں منظور کرانی ہوئے میرے نبی کو درخواست اے صوفیادہ پکا پیڈا کلی ہے تین جگہ مدینہ طیبات ہیں جتھے دعاواں قبول ہو دیا ایک میرے نبی دی بارگاہ ایک سیدہ زہرا پاک دی بارگاہ تیسری سرکار امیر حمزہ پاک دی بارگاہ اتھے جڑیاں درخواستہ پیش کی تھی جان شام تو پہلے بھی قبول بلکہ فوراً قبول ہو جاتی ہیں اے او امیر حمزہ سرکار نے نوجوانوں جدو آئے نا ہجرت کر کے مدینہ طیبہ تے کافرانو ہن مکہ المکرمہ دے اندر چین تے قرار نہیں آ رہا کیڑا ویلا ہوئے تے اسی مدینے تے حملہ کریے تے مدینے تے حملہ کر کے تباہ تے برباد کر دیئے معاذاللہ تو سا سنیا رمضان شریف دے اندر میدان بدر پوری جنگ بدر غزوہ بدر سنیا میں آج صرف چھوٹا جا رنگ پیش کر کے آگے گزر جاواں تو نہیں یاد ہے کہ پھر کافرہ نے 1000 پہلوان لکھے ابو جال آیا تے 313 صحابہ لکھے میرے نبی مدینہ تے ٹورے مقابلہ ہویا جنگ بدر دے اندر 1000 پہلوان آیا انہاں جو 70 کافران دے سردار مارے گئے سردار کافر امیہ بن خلف ورگے سردار کافر ابو جال ورگے میدان بدر چ مارے گئے سردار کافر 70 قیدی ہوئے تے 70 مارے گئے جڑے قیدی ہوئے انہاں جو امیہ بن خلف بھی سی تو نہیں یاد ہے میں پچھلے جو میں دونوں میدان بدر دی تقریر چ دسیا تھی کہ حضرت امیر حمزہ پاک جدو گئے سن نا میدان بدر والا تو چونکہ شکاری سن شتر مرغ نو شکار کیتا تے او دی کلگی جڑی سرخ رنگ دی مرغ دے سر تے کلگی ہوندی ہے اس طرح شتر مرغ دی کلگی بھی بہت بڑی ہوندی او تار کے نا تے اپنے امامہ شریف تے ایتھے لگا کے تاج بنا لیا تے کلگی لگا کے گئے ایک تے خاتم مبارک بڑا لمبا سی تے ایک کلگی بڑی لمبی سی اے بھی تسا سنیا کہ او جڑا مولا علی المرتضی شیر خدا اللہ دا شیر ہے نا 70 کافرہ جو 35 کلے مولا علی نے مارے سن سننی ہوئے تے ذکر علی دا ہوئے تے انجی دی سبحان اللہ بول لی دی میں پہلے عرض کیتا سی روند نہ مارے آجا اچھا بولو سبحان اللہ اسلام میرے کوہاڑے تک ایمیں نہیں پہنچیا سنو روزہ رکھ کے 17 صحابہ نے کافرہ دی 1000 دا مقابلہ 313 نال کیتا پیڑ تے پتھر بن کے نوجوانوں جڑے ویلے 35 کلے مولا علی نے مارے ساری جنگ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے تلوار دو چلا دینے پوری تلوار دو ہتھاں دے نال او تلوار جڑے دوہاں طرف دھاری بنی ہے او تلوار دو ہتھاں دے نال چلا دینے گردناں اڑائی جاندے نہیں جڑے ویلے کافراں دے 70 سردار قیدی بنے انہاں نوں لے کے جدوں مدینے وال صحابہ ٹر پئے تے قیدیاں وچ امیہ بن خلف نے پوچھیا او کلگی والا کون ہے صحابہ حضرت عبداللہ بن مسعود فرمان لگے اے نبی دا چاچا امیر حمزہ ہے کہ امیہ بن خلف کہن لگا اج سانو ساریاں تو بہتا ہے کلگی والے مارے 17 وچ 35 مارے کلے علی نے پر جڑے کافر پڑے گئے انہاں کہا جو سانو سب تو بہتا کلگی والے مارے آئے تے جڑے کلے علی نے 35 مارے جنہیں سب تو بہتا مارے ہوئے گا انہیں کنے کو مارے ہوئے سبحان اللہ گھر جا کے بولے آجے کیونکہ علی تے اللہ دا شیر ہے تے اے ہوئے جڑے اللہ تے رسول دا سانجا شیر ہے لو بھائی بدر دی جنگ ہار کے مکے دے کافر جدو دوڑے نا مکے وال گل سن کے تو انہوں لطف آوے گا
میں تو اس جمعے بھی عرض کیتا سی کہ مکے دا ایک گھر بھی ایسا نہیں سی جس گھر وچ اس دن ماتم نہیں ہویا. کسے دا کوئی نہ کوئی ضرور مریا, کسے دا خالو مریا, کسے دا پھپھڑ مریا, کسے دا پتر مریا, کسے دا باپ مریا, کسے دا چاچا مریا, کسے دا بتیجا مریا, کسے دا بھانجا مریا. مکے دے ہر گھر وچ اس دن ماتم سی, کسے دا کوئی نہ کوئی ضرور مریا. ابو جہل دی بیوی تے لاش تے کھلو کے پہ آکھدی سی تیرا ککھ نہ روے ظالما, وے مرنا سی تے کسے چودھری دے ہتھوں مر کے آوندا, وے بچیاں دے ہتھوں مر کے آ گیا. رات سارے مکے دے کافر روندے دے. اچانک ابو سفیان اٹھیا, سارے مکے والوں کھڑا کر کے کہنے لگا خبردار اج تو بعد کوئی روے نا, کسے دے رون دی آواز گلیاں دے اندر نہ آیا وے. لوکی کہنے لگے چودھری مر گئے, سردار مر گئے مکے دے, اسی روئیے بھی نہ. کہنے لگا جے رون دیا گلہ مدینے پہنچ گئیاں, ساڑھے پلے رہنا کچھ نہیں. انہاں 313 نے ہزاراں دے مقابلے کر کے تے سردار مار کے بیج دیتے ہیں. کہنے لگا کوئی روے نہ, بستی بڑی ہے. کہنے لگا نالے میں جانا تسی رو کے اکھاں دے اتھروان دے ذریعے اپنے اندر دا غصہ تے غبار نہ نکالو, یہ غبار جمع کر کے رکھو, اسی اگلی جنگلی تیار کرانگ. لوکاں نے رونا بھی چھڑ دیتا. اچانک ایک رات مکے جے رون دی آواز آئی. ایک قریشی چودھری اپنے غلام نو کہنے لگا دوڑ کے بے کیا کون پہ رون دائی, کیا انہا قریشیان بدر دے قاتلہ مقتولین تے رون دیاں اجازتہ دے دیتیاں. غلام جا کے بیس کے کہنے لگا ایک عورت دا گھوڑا مر گیا ہے, او پہ رون دی ہے. او قریشی چودھری سر دے ہاتھ مار کے کہنے لگا گھوڑا مر جے رو سکنے ہیں, پتر مر جے رو بھی نہیں سکتے. گھوڑا مر جے رون دی جا دے, پتر مر کے مر رون دی جا. حال کیتا مسلمانہ کہ مارے بھی تے رون بھی نہیں دیتے. کافر آپ ہی کہنے لگے رویا جنا جے مدینے خبر پہنچ گئی بستی بڑی تے سرہ تے ہاتھ مار مار کے کہندے نے گھوڑے مر جن بندہ رو سکدا, پتر مر جن رو بھی مر سکدا. حالت کیتی بلال مر گیا. اچھا بولو سبحان اللہ. کافر روندے بھی نہیں کہ اندر اسی اپنے اتھرو تے اپنا غم جمع کر کے تے اپنے آپ نو مزید ولولات جوش دے گئے. اسا مدینے والوں نے چھوڑنا لو بھئی اگلی جنگ دی تیاری آگئی جدا نام غزوہ احد. تردے میدان چھتے ابو جال 1000 لکے آیا ہوں. ابو جال تے بدر چھ مر گیا. ہن مکہ دے کافران دی قیادت کی تھی ابو سفیان نے. اجے کلمہ نہیں نہ پڑھیا. 3000 دا لشکر تیار کیتا. پہلے نالو بہت زیادہ طاقت جمع کیتی, تلوارہ جمع کیتیاں, اونٹ تے گھوڑے جمع کیتے. اس بار عورتاں نے آکھیا کہ اساں بھی جانا ہے. نوجوانوں ادھر مکے چ تیاری ہو رہی. میں تو انہوں عرض کیتا سی نا کہ مکے دے ہر گھر چ ماتم سی میدان بدر دے بعد. ہر ایک نو کسے نہ کسے دی تکلیف ہے. ہر کوئی مکے دے کافر مدینے والوں کو بدلہ لینا چاہتا ہے. جدو بھی بدلے دی میٹنگ کر دینے ایک انسان ایسا جدا تذکرہ ضرور ہوندہ, او انسان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ. کیونکہ جیدے گھر چ جیڑا بھی مرے او دے وچ امیر حمزہ دا حصہ ضرور ہے. یا تے امیر حمزہ نے کسے دی گردن اڑائی ہے, کسے دا بازو کٹیا, کسے دی لت کٹی ہے. مکے دے ہر گھر وچ جدو میٹنگ ہوندی ہے امیر حمزہ دا ذکر ضرور ہوندا ہے کہ کسے کو لئیے یا نہ لئیے, امیر حمزہ تو بدلہ ضرور لینا. ہندہ ابو سفیان دی بیوی جدو کلمہ نہیں پڑھیا, بڑی سخت عورت سی, مزاج بڑا سخت سی. حالانکہ بعد جدو کلمہ پڑھیا میرے نبی دی سس بھی بنی, حضرت ام حبیبہ دی والد ہے, حضرت امیر حمزہ دی ماں بھی لگ دیئے. ابو سفیان نے بھی کلمہ پڑھیا, ہندہ نے بھی کلمہ پڑھیا. مگر اسلام تو پہلے دل بڑا سخت ہے. ہندہ دا باپ جدہ نا عطبہ سی, اے بھی مکہ دے کافران دے بچ شامل ہو کے بدر چ آیا سی. حضرت امیر حمزہ نے عطبہ نو ماریا سی.
जुबैर बिन मुतअम इन्हां भी बाद कलमा पढ़िया पर जे कलमा नहीं पढ़िया इन्हां दे चाचे नु हजरत अमीर हमजा ने बदर दे मैदान च कत्ल कीता जुबैर बिन मुतअम दा एक गुलाम सी जिहदा नाम सी वहशी ए अफ्रीका दा हबशी गुलाम सी वहशी दा नाम सी इहदे कोल अफ्रीका दा एक ऐसा दौ सी कि ये नेजा मारदा सी या खंजर मारदा सी घुमा के इहदा दाव पेच ऐसा सी कि जिहदा निशाना लेके खंजर या तीर मारदा सी ना या नेजा मारदा सी उस इंसान दे बचन दी उम्मीद नहीं सी होंदी जुबैर बिन मुतअम ने एक दिन बुला के आख्या कि ओहद दे वास्ते असीं तैयार हो रहे मदीने ते हमला करना मैं तेनों आजाद कर देवांगा मगर तू एक काम करना है सिर्फ पूरी जंग च तेरी कोई ड्यूटी नहीं बस तू अमीर हमजा तो बदला लेना मेरे चाचे दा बदला वहशी कहंदा कि मैनूं ख्याल आया कि सौदा महंगा ते कोई नहीं मैं ते खंजर ही चलाना ते जे आजादी मिल जाए गुलामी तू ते होर की चाहिदा अचानक एक दिन हिंदा भी गुजरी वहशी दे कोलों वहशी नु अबू वस्मा कहंदे सन इहदी कुनियत सी कहन लगे वे अबू वस्मा अगर तो मेरा एक काम कर देवे ते इस वेले मेरे जिस्म दे उत्ते जितना जेवर है ओ सारा तेरा उन्हें निगाह दौड़ा के देखया ते कई किलो दे हिसाब ना जेवर पहने सी उस वेले हिंदा ने कहन लगा हिंदा काम कीए कहने लगी कि काम है कि मेरे बाप उतबा नु अमीर हमजा ने बदर च मारिया सी जे तू कदे अमीर हमजा नु कत्ल कर दे मैं ना शहीद कर दे मैं ते मेरे जिस्म ते जितना सोना सारा तेरा वहशी कहने लगा एडा सस्ता सौदा एक पासे आजादी पे मिल दी है एक पासे दौलत इतनी मिल रही ते मारना दोवां ने अमीर हमजा नु है ते सौदा ते सस्ता है वहशी कहंदा कि मैं तैयार हो गया ते जदों ओहद वाल टुरे ना काफिर मक्के दे ते वहशी कहंदा कि मेरे ज़हन च इको ख्याल है कि मैं ते बस अमीर हमजा नु शहीद करन चलिया मेरा ते ओहद दे मैदान च होर काम ही कोई नहीं मैं केड़ा जंग करन जा रहा इधर मेरे नबी ने मदीने खबर मिली कि मक्के दे काफिर मदीने ते हमला कर रहे रात नु मेरे नबी ने ख्वाब वेख्या ख्वाब विच नबी पाक ने 4 किस्म दी चीज़ां वेखियां तवज्जो है जी ख्वाब विच नबी करीम अलैहि सलाम ने वेख्या कि एक गाय ज़बह कीती जा रही है एक वेख्या मेरे नबी ने कि मेरे नबी दे पीछे एक मैडा है एक मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने वेख्या कि आप दी तलवार दे विच थोड़ा जा सुराख हो गया एक साइड तो आप दी तलवार मुबारक टूट गई चौथा नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने ख्वाब मुबारक दे अंदर देखया कि सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वेख्या कि एक गाय नु ज़बह कीता जा रहा है सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दी ताबीर एक कीती कि जेड़ी गाय ज़बह हुई है एदा मतलब मेरे सहाबा ने कसरत च शहीद होना ओहद दे मैदान ओ जेड़ा मैंडा वेख्या ओ तलहा बिन अबी तलहा काफिरां दा बहुत बड़ा सरदार है मेरे नबी ने फरमाया कि ए ओ है तीसरा मेरे नबी ने जड़ा ख्वाब विच वेख्या कि तलवार नु सुराख हो गया ये एक साइड तो तलवार टूट गई नबी पाक ने दी ताबीर कीती कि मेरे घर दे अफराद चो कोई बंदा करीबी मेरा शहीद होवेगा और नबी पाक ने जड़ी चौथी चीज वेखी कि आपने अपने जिस्म दे उत्ते बड़ी मजबूत ज़ीरा वेखी हुजूर ने दी ताबीर फरमाई कि ए ज़ीरा मदीना तैयबा है अगर असी मदीने च रहिए ते महफूज रवांगे सुबह सहाबा मुहाजिरीन ते अंसार नु जमा करके मेरे नबी फरमा मशवरा दियो किसे कोई मशवरा कीता हुजूर ने ख्वाब दे मुतल्लक ताबीर कर दिया फरमाया कि मेरा ख्याल है कि असी मदीने तो बाहर नहीं जाइए असी अपने घरां च ठहरने आ काफिर जदों साडीआं गलियां च आ जाणगे असी पत्थर जमा करके रखांगे अपनी छतां ते उन्हां नु पत्थर मार के ते गलियां च मार देवांगे मेरे नबी ने फरमाया कि मेरा ख्याल है तुसी अपने मशवरे दियो मुझे पता लग गया मशवरा कर लेना चाहिए बड़े नाल भी ते छोटे नाल भी मशवरा कर लेना चाहिए काले वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मशवरा दियो हजरत अमीर हमजा सब तो पहले उठ के खड़े हो गए अर्ज कीती कमली वालिया बदर च सैना नु मार मार के भेजे आए अज असी अपने घर च बैठे रहिए ये साडियां गलियां तक आ जान असी एडे बुज़दिल नहीं आ
اسی تے مدینے تو باہر جا کے لڑائی کرانگے عرض کی تھی معوض آنگ دے نینا والے آئے میں اج بھی روزہ رکھے آئے میں نو تیری قسم کملی والے آئے اس ویلے تک کھانا نہیں کھاواں گا جب تک انہاں کافراں دے نال میں جنگ کر کے نہ آ جاواں جدو ایک گل کی دی اس ویلے بھی روزہ رکھے آئے جدو شہید ہوئے ادو بھی روزہ ہی رکھے آئے نوجوانوں صحابہ نے مشورہ دیتا کملی والے آئے اسا مدینہ تو باہر جا کے جنگ کرنی ہے حضرت بلال ورگے بھی اٹھ کے کھلو گئے عرض کی تھی کملی والے آئے اٹھی کا کر دے رہے آئے انہاں کافران الکدو مقابلہ ہوئے آج کافر آ رہے ہیں انہی تے مزائے انہیں مکہ اے مار دے رہے ہیں مدینے اسا مارنا مکہ انہا مارے سی مدینے اسی مارا نوجوانوں تیاری ہوگی میرے نبی نے فرمایا اسی مدینے دے باہر جا کے لڑانگے میدان احد سج گیا توجہ ہے احد میدان چ نبی کریم علیہ السلام اپنے صحابہ نو لکے نوجوانوں وحشی نے اس سارا بیان خود حدیث پاک چ موجود ہے وحشی دا اپنا بیان بھی ہے دیگر صحابہ بھی روایات کی تھی جب احد میدان چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین پہنچے کافر 3000 دا لشکر لکے آئے نبی پاک 1000 لکے گئے تقریباً انہاں وچوں جڑا منافقہ دا سردار سی عبداللہ بن ابی او اپنے 300 بندے رستے چ لے کے مڑ واپس چلا گیا نبی پاک کو 700 رہ گئے 3000 نال 700 دا مقابلہ احد دے اندر جب جنگ احد شروع ہوئی تو جڑا پہلا بندہ آیا نا کافرہ والو او دا نام سی اسود بن عبد العزا بعد نے لکھا سبا بن عبد العزا آکے حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ نے کہنے لگا ہے کو تو آڑے چ میرا مقابلہ کرنے والا بڑا جدی پہلوان سی او بھی حضرت امیر حمزہ نے بڑے سخت لفظاں نال پکاریا فرمایا او تو ساڈا مقابلہ کرنا ہے ایک ہی وار کیتا اے جی میں لوگ فصل نہیں کٹ دیں دے انجی کو وار دینا حضرت امیر حمزہ دے 2 ٹکڑے کر دیتے ویسے سچی دساں تے سبحان اللہ کہنی بن دی سی میں کہے یاد کروا دے ماں تو انہوں ایک کوئی وار نہ 2 ٹکڑے کر دیتے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ واشی کہندہ کہ میں ایک پتھر یا درخت دے پیچھے چھپ کے بیخ رہا سا کہندہ ایک گزرے تے میں نے پوچھا کہ امیر حمزہ کیڑا انہیں اشارہ کیتا کہنے لگا میری نگاہ دا مرکز امیر حمزہ بن گئے کہ اینہ دے کولوں میں بدلہ لینا میں تے جنگ کر نہیں آیا میں تے بس امیر حمزہ نو شہید کرنا آیا واشی کہندہ کہ جدو میں چھپ کے بیکھیا تے میں حیران رہ گیا یہ تے اتنا بہادر انسان ہے میں دا مقابلہ کی بے کرانگا 2 ہاتھ نہ دوری دھاری والی تلوار چلاندہ ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے چمکھی لڑائی لڑ دے سن چمکھی یعنی چاروں طرف لڑ دے سن اگر آپ دے ہوتے سینکڑوں بندے بھی حملہ کر دیں دے تو چمکھی لڑائی 2 ہاتھ نہ تلوار چلا دے سن یہ آپ دے کل عجیب فن سی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ واشی کہندے کہ میں بکھیا کہ حضرت امیر حمزہ جتر جاندے نے کشتاں دے پشتے ملا کے رکھ دیندے نے 4 بندے سن جڑے مرکز دے اندر 3000 دے لشکر دے مرکز دے اندر کافراں چ پہنچ گئے انہاں چ ایک مولا علی سن تے امیر حمزہ رضی اللہ تعالی مرکز کافراں دے لشکر دے اندر جا کے لڑدے سن واشی کہندے میں ویکھ رہا کہ اتنا بہادر انسان تے میں ایندا مقابلہ کیویں کراں واشی کہندہ میں ساری جنگ دے دوران حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے دھیان رکھیا نوجوانوں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جنگ کر رہے کافرہ نے ایک احد میدان دے اندر ایک اپنی جنگی ترکیب کیتی سی انہاں گڑے کھود کے رکھے سن جگہ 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 ٹینکیاں بنائیا سن گھڑے کھودے سن انہوں نے اوپر تو بند کر دیتا سی کہ جڑے مسلمان دا پاؤں اوپر آوے وہ گھڑے دے اندر ڈگ جاوے باہر نہ نکل سکے بڑے گہرے گھڑے سن واشی کہندہ ماں جانا کہ کیا امیر حمزہ رضی اللہ تعالیٰ لڑ رہے ہیں
ایک کافر نو امیر حمزہ نے مارے آؤ کہتا جڑے ویلے آپ نے اپنا نیزہ اٹھایا تلوار اٹھائی آپ دے پیٹ مبارک تو زیرہ ہٹ گئی کہتا میں کیا پیٹ مبارک تھوڑا جے ننگا ہویا باشی کہتا میں نے خیال آیا آئی موقع آئے کہتا میں نشانہ لے کے اپنے بازو دے پورے زور دے نال خنجر مارے آؤ خنجر میرے حمزہ دی ناف دے نیچے لگیا پار تو گزر گیا کہتا میرے حمزہ میرے والے انج دوڑے جی میں کچھار وچ شیر نکل دائی باشی کہتا میرے رنگ اڑ گئے کہ میرے والے آ گیا میری خیر کوئی نہیں باشی کہتا میری دوڑاں لگی گئی امیر حمزہ میرے وال دوڑے اچانک پیر گھڑے دی اندر ڈگیا امیر حمزہ گھڑے دی اندر گر گئے باشی کہتا میں دور جا کے چھپ گیا کہتا میں بڑی دیر ویکھتا رہا امیر حمزہ ہل دئی نہیں نوجوانوں جڑے ویلے جنگی عہد مک گئی ہندا قریب آ کے کہنے لگی وے باشی دس امیر حمزہ دا کی تئی کہنے لگا اشارہ کر کے کہنے لگا گھڑے چ ڈگے نہیں نہ خنجر بھی مارے آئے ہندا قریب آئی ایسا رب تے رسول دا شہر دنیا تو شہید بھی ہو گئے پر کسے دی جرت نہیں نیڑے آوے ہندا دور بے کے پتھر مار دی امیر حمزہ ہل دے نہیں کہ تو انہوں یقین ہو گیا شہید ہو گئے نہیں ہندا ٹوری ٹوری امیر حمزہ دے قریب آئی نوجوانوں سے ظالم عورت نے خنجر پکڑے آؤ نہ کیڑے دل دے نال عرض کراؤ حضرت امیر حمزہ دی ایک آنکھ وچ انہیں خنجر مارے آؤ نبی دے چاچے دی ایک آنکھ نکال دیتی پھر دوسری آنکھ وچ خنجر مارے آؤ دوسری آنکھ نکالی ہندا نے آپ دا نک مبارک کٹیا اوپر والا ہونٹ کٹیا پھر نیچے والا ہونٹ کٹیا پہلے سجا کن کٹیا پھر آپ دا دایاں کن تے بایاں کن کٹیا انہیں آپ دے پہلے دایاں ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر آپ دے کھبے ہاتھ دیاں انگلیاں کٹیاں پھر سجے پیر دیاں انگلیاں کٹیاں پھر آپ دے کھبے پیر دیاں انگلیاں کٹیاں امیر حمزہ دے پیٹ جو خنجر مارے آؤ پیٹ چانگ کر کے اندروں باہر کٹیاں انہیں سینے دے خنجر مارے آؤ پسلیاں توڑ کے جڑے ویلے سینہ کھولے آؤ امیر حمزہ دا کلیجہ نکالے آؤ کلیجہ بڑھ کے منہ ڈال کے انہیں چبانا شروع کر دیتا جڑے ویلے چبا نہ سکی کھا نہ سکی امیر حمزہ دا کلیجہ انہیں تھک دیتا نوجوانوں نبی دے چاچے دے جسم دا مسئلہ کر دیتا گیا امیر حمزہ دے جسم دے ازاں کٹ دیتے گئے انہیں دھاگا تے سوئی لے کے انہیں جسم دے ازاں دے ہار بنا لے بازو بند بنا لے انہیں جسم دے ہار پہن لے میرے نبی دے جسم دا میرے نبی دے چاچے دے جسم دا مسئلہ کیتا گیا وہ چاچا جڑا میرے نبی دا بڑا لڑلا چاچا ہے جنگے احد ختم ہو گئی سارے صحابہ لوٹ آئے میرے نبی دے لباں دی کوئی الفاظ نے میرا چاچا کتھے لوگوں کسے میرا چاچا ویکھے آئے کسے نو خبر نہیں امیر حمزہ کدھر گئے مولا علی فرما دینا میں ڈھونڈا نکلے آؤ جڑے ویلے میں ویکھے آؤ کہ چاچے دے جسم دیا حالتیں ہو گئی رو دے آیا کہ نبی نو جفا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ میرے تے تیرے چاچے دے جسم دا مسئلہ کر دیتا گیا انہا کافران ظلم ظالمان نے میرے چاچے دا جسم کٹ دیتا ہے نبی کریم روندے چاچے دی لاش تے آئی صحابہ فرما دے آنے انج کدی نبی نو روندے نہیں بیٹھے ہوں جنہ میرے نبی چاچے دی لاش تے روئے اے لگیاں والے چپ نہیں کر دے تے دئیے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے
نوجوان صحابہ بھی رو رہے آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں ایڈی دردناک شہادت حضرت سیدنا میرے حمزہ بھی ہے میرے نبی رو رہے اچانک نگاہیں اٹھیاں تے میرے نبی دی پھپھو حضرت صفیہ آ رہی ہوں تے لوگاں نو کہہ دیاں میں ہٹ جاؤ میں اپنا ویر ویکھنا ہی ہوں میرے نبی نے فرمایا توڑو کو میری پھپھو نو روک لو او دے کل ویر نہیں جے ویکھیا جانا حضرت زبیر بن عوام گئے جا کے اپنی امی نو جفا مارے آؤ عرض کی تھی اماں جی اگے نہ جایا جے تو انہوں نے پتا تو آنڈے ویر دا کی آن لو گیا ماں نے پتر نہ تھپڑ مارے آؤ کہن لگی میں پیچھے ہٹ جاؤ میں نو ویر ویکھ لین دے عرض کی تھی امی نہیں ویکھیا جانا فرمات کیا وے میں نو پتا ہے میرے ویر نل کی آیا ہے میں نو ویکھ لین دے میں نہیں راندی جے او شیر سی تے میں شیر دی بہن جے او شیر تے ماں بھی شیر دی بہن آمین او شیر تے میں شیر دی بہن آئیاں نوجوانوں آ کے ویر دی حالت ویکھی تے حضرت صفیہ اپنے بھائی دی حالت ویکھ کے ایڈی جری خاتون ایڈی بہادر خاتون روئی نہیں مدینے چو دو چٹے رنگ دیاں چادران لے کے آئیاں تے جاندی وار ویر دے تے چادر رکھ کے کہہ لگی کملی والے میرے ویر نو کفن دے دے آج کیونکہ شہید نو کفن نہیں دی دا جڑے کپڑے چو فوت ہوئے انہاں کپڑے چی انہوں دفن کری دے پر حضرت امیر حمزہ دے جسم نہیں بچا تے کپڑے کتنے بچے ہوں جسم دا کوئی ٹکڑا بھی باقی نہیں ہے نوجوانوں چادر رکھ کے تے پھوٹو روپئی میرے نبی دی کون ہیں دیوالی نے جرے ویلے جنازے دا ویلا آیا ہو سارے تو پہلے چاچے امیر حمزہ دا جنازہ پڑے آؤ پھر لوگاں نے فرما دوسرا جنازہ لے آؤ وہ بھی جنازہ رکھیا گیا نوجوانوں 70 جنازے پڑے گئے میرے نبی نے چاچے دی لاش سامنے رکھی ہے ہر میت دے نال چاچے دا جنازہ بھی پڑھ دینا ہے سارے دیکھ ایک جنازہ پڑھیا گیا امیر حمزہ دے 70 جنازے پڑھے گئے میرے نبی نے 70 جنازے چاچے دے پڑھے نوجوانوں دفن دا ویلا آیا ایک ایک قبر دے اندر دو شہید دفن کیتے جاندے نے ایک صحابی انہاں دا بھی مسئلہ کیتا گیا جڑے ویلے کفن دا ویلا آیا چادر ایک دوجے صحابی نو دے دیتی ایڈا جنا نبی دا چاچا ہے صحابہ فرما دینے ایک کوئی چادر دے نال جدوں اسی کفن دین لگے کہ چہرے تے کپڑا دینے پیر نہ گئے دینے پیران تے دینے چہرہ نہ گئے ہو جاندے میرے نبی نے فرمایا میرے چاچے دے چہرے تے کفن پا دے پیران تے گھاس رکھ دے جڑے ویلے قبر بنائی گئی حضرت موسیٰ بن عمیر تے امیر حمزہ نو کٹھیاں دفن کیتا گیا بڑی دیر میرے نبی چاچے دی قبر تے روندے رہے شام ویلے جدوں مدینے والے آئے امیر حمزہ دی نکی جی بچی فاطمہ کھڑی ہے جیڑا آندا نہ پوچھ دیئے بابا کتھے میں حضرت ابو بکر صدیق آئے پیار دے کے فرمان لگے بیٹی رونا پیچھے کملی والے پہ آندے نے اونا کلوں پوچھ لویں بابا کتھے نے حضور ہے واگاں پھڑیاں سواری دیاں کہن لگی میرے ابو کتھے نے سینہ لگا کے فرما بیٹی رونا اج تو بعد میں ہی تیرا ابو نہیں بیٹی ابو نہیں ویکھے جانے عرض کر دیا میرے ابو بخا دے فرمایا نہیں دیا باپ نہیں ویکھے جانو عرض کی تھی کملی والے آؤ 200 میرے ابو نہ لبانی کی فرمایا نہیں دیا ہے کیڑی تیرے باپ نل بنی ہے محمد تو دسیا نہیں ہو جانا تیرے تو سنیا نہیں ہو محمد تو دسیا نہیں جانا تیرے کو سنیا نہیں ہو جانا اج جڑی تیرے باپ نل بنی ہے میرے آقا علیہ السلام ہر سال میدان احد شہداء دے مزاراں تے حاضری دیندے سن سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہا بھی ہر سال اپنے بابا دی سنت ادا کر دیا رہیاں حضرت عمر فاروق حضرت ابو بکر صدیق تمام جیے صحابہ حضرت امیر حمزہ دے مزار اقدس تے ہر سال حاضری دے بناؤندے سن پتہ لگیا مزاراں تے جانا نبی دی تے صحابہ دی سنت ہے
بلا ناغا نبی پاک جاندے سن دور کھلو کے نبی پاک نے سلام بھی کرنا تے انج گلاں کرنیاں جویں زندیاں نال گلاں کری دیاں اور صحابہ فرماندے نے نبی پاک دا فرمان ہے اولیاء بھی فرماندے نے کہ اج بھی حضرت امیر حمزہ دی قبر انور تے جا کے کوئی سلام کرے تے صوفیاء نے بڑیاں نے اپنے واقعات لکھے نے آپ اج بھی جواب دیندے نے میدان احد دے شہیداں نوں جدوں سلام کرو جواب ضرور دیندے نے اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے دور وچ نہر نکالنی سی لوگ نہر نکالن لگے تے احد دے میدان چ جدوں نہر نوں گزارن لگے تے کسے دا بیلچا لگ گیا حضرت امیر حمزہ دی قبر انور تے پاؤں تے فرماتے نے کہ انج خون دا فوارہ نکلے جویں زندہ دے خون چوں نکلدا ہے ایک صحابی اپنے زخم دے تے حضرت عمر بن جمور رضی اللہ تعالیٰ ایسا زخم دے تے ہاتھ رکھیا سی کہندے نے کہ ایسا ہاتھ چکیا تے خون دا فوارہ نکلیا دوبارہ ہاتھ رکھ کے دفن کیتا گیا پتہ لگیا شہید اودو بھی زندہ سن آج بھی زندہ نے گرامی قدر حضرات بڑے سارے اولیاء فرماتے نے جنہاں کتاب اندر تذکر ہے کہ حضرت امیر حمزہ دی زیارت ہوئی تھی آپ نے فرما اپنے پتر دا نام حمزہ رکھی کسے آکھیا کہ میں سلام کیتا تے آپ نے منو جواب عطا فرمایا اور حضرت امیر حمزہ دی قبر انور تو جڑی اج بھی خوشبو آندی ہے وہ جنہاں زیارت کیتی انہاں نوں پتہ ہے کہ آپ دے مزار اقدس تے آپ دے روضہ اقدس تے باہر جڑی جالی لگی ہے اس جالی دے تھوڑا دور ہٹ کے کھلو تے منظر کوئی ہو رہے تے جالی دے نال جدوں نک تے چہرہ لگاؤ تے اندروں جڑی خوشبو آندی ہے او منظر کوئی ہو رہا ہے انسان اتھے کہہ اٹھ دے کہ جڑی خوشبو آ رہی میں زندگی چاہتے انج دی خوشبو نہیں سنگی حضرت سیدنا امیر حمزہ دے مزار پاک تو اج بھی انج دی خوشبو آندی ہے حضرات محترم نبی پاک دے لاڈلے چچا جان جنہاں نے تحفظ ناموس رسالت واسطے اپنی جان نو قربان فرما دیتا تن من دھن دیاں قربانی رسول عربی واسطے لگائیاں نبی پاک دے لاڈلے چچا اللہ کریم دی بارگاہ چ دعائے اللہ انہاں دے وسیلہ جلیلہ دے نال ساڈے والدین ساڈی اولاد ساڈے سارے عزیز و قربا دے اہل خانہ دی بخشش فرمائے آمین واخر دعوانا الحمدللہ